رہبر رہنما ہیں اصحاب مصطفیٰ دے، رہبر رہنما ہیں اصحاب مصطفیٰ دے، امت دے خیر خواہ ہیں اصحاب مصطفیٰ دے، رہبر رہنما ہیں اصحاب مصطفیٰ دے، مفت انعام دے اندر پانا ودا نکیڑے، مفت انعام دے اندر پانا ودا نکیڑے، ایک بیت نہ جدا ہے، ایک بیت نہ جدا ہے اصحاب مصطفیٰ دے، رہبر رہنما ہیں اصحاب مصطفیٰ دے، رہبر رہنما ہیں اصحاب مصطفیٰ دے، امت دے خیر خواہ ہیں اصحاب مصطفیٰ دے، رہبر رہنما ہیں اصحاب مصطفیٰ دے، گھر داوی گھر لٹا گئے، جانا بھی کر فدا گئے، گھر داوی گھر لٹا گئے، جانا بھی کر فدا گئے، اینجے تبا وفا ہیں، اینجے تبا وفا ہیں اصحاب مصطفیٰ دے، رہبر رہنما ہیں اصحاب مصطفیٰ دے، امت دے خیر خواہ ہیں اصحاب مصطفیٰ دے، رہبر رہنما ہیں اصحاب مصطفیٰ دے، روندے رہیں دے رہ گئے، دکھڑے مٹیں دے رہ گئے، روندے رہیں دے رہ گئے، دکھڑے مٹیں دے رہ گئے، دکھیاں دے آسرا ہے، دکھیاں دے آسرا ہے اصحاب مصطفیٰ دے، رہبر رہنما ہیں اصحاب مصطفیٰ دے، امت دے خیر خواہ ہیں، امت دے خیر خواہ ہیں اصحاب مصطفیٰ دے، رہبر رہنما ہیں اصحاب مصطفیٰ دے، مدنی دے حکم تے سوئی نہیں رکھیں دے غیر دے، مدنی دے حکم تے سوئی نہیں رکھیں دے غیر دے، سخیاں دے بادشاہ ہیں، سخیاں دے بادشاہ ہیں اصحاب مصطفیٰ دے، رہبر رہنما اصحاب مصطفیٰ
مصطفیٰ دے امت دے خیر خواہ ہیں اصحاب مصطفیٰ دے رہبر رہنما اصحاب مصطفیٰ دے زہرا دا پاک بابا کسی نات راضی زہرا دا پاک بابا کسی نات راضی حیدر جڑے گدا ہے جڑے گدا ہے اصحاب مصطفیٰ دے رہبر رہنما اصحاب مصطفیٰ دے امت دے خیر خواہ ہیں اصحاب مصطفیٰ دے